حسین دی محبت جان سبحانہ جائز نہیں گاؤ میں ذرا پیار نہ سمجھاؤں ابھی میرا حسین شہید نہیں ہویا اجے میرے آقا حسین دے برا دے بازو نہیں کٹے کونو محمد شہید نہیں ہویا قاسم عباس شہید نہیں ہویا 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منوم ہوتا ہے ابھی حسین شہید نہیں ہویا میرے آقا گھر چ بیٹھے نہیں سجدہ ام سلمہ سلام اللہ علیہ مومنہ دی مائیں میرے آقا نے فرمایا ام سلمہ آج ایک فرشتہ آنے والا ہے جڑا پہلے نہیں آیا تو دروازے تے کھڑی ہو جاؤ کسی نے اندر داخل نہیں ہون دینا میرے نبی کریم انتظار چنے ادھر نمنا جا شہزادہ امام حسین آئے نہیں زہرہ دا لال آیا وے فاطمہ دا بچڑا آیا وے حضرت امام حسن دا ویر آیا وے دروازے تے کھڑے ہو گئے نہیں میری ماں نے روک دیتا بیٹا اندر نہیں جانا منو مصطفیٰ نے منع کیتا ہے بچہ رونا شروع ہو گیا وے ماں نے بچے نو چھوڑ دیتا ہے سیدھا اپنے نانا رسول دی گود چ جا کے بیٹھ جاندا وے اپنے نانے دے سینے نہ لگ جاندا وے اپنے نانے دے ہونٹ چمدا وے اپنے نانے دے سر نو چمدا ہے سرکار نے گود دے اندر اٹھایا وے میرے آقا کریم دے چانک رونے دیاں آوازاں بلند ہو گیاں نہیں امی جان کہندیاں نہیں میں حجرہ باغ چ دوڑی آئی ہے میں کہا آقا کیوں روئے جے اکھاں رونیاں نہیں اور زلفاں بکھریاں نہیں چہرہ غمگین نہیں اگے کدی نبی کریم اینا روئے نہیں گے میرے مصطفیٰ نے حسین نو سینے دے نال لایا وے اور انج رو رہے نہیں جویں اپنا بیالا سسکیاں لے کے رو رہے نہیں حسین نو گلے لگایا آیا وے میرے آقا کدی حسین نو چم دے نہیں کدی رو رہے نہیں کدی سینے نہ لا رہے نہیں انا للہ و انا الیہ راجعون میرے آقا کریم نے جڑولے جناب گل نہ لایا آیا وے مومنہ دی مارد کر دیا نے آقا کوئی غم دی خبر آ گئی ہے جڑا اتنا رو رہے جے فرمایا ہاں ام سلمہ ابھی ابھی فرشتہ آیا وے آ کے خبر دے گیا وے تہاڈا بچڑا حسین شہید ہو جائے گا تہاڈی امت دے نو شہید کر دے گی اے میرا بچڑا میدان کربلا دی مٹی فرشتہ دکھا کے گیا وے میرا حسین شہید ہوئے گا جدی شہادت دی خبر مصطفیٰ دے وے انو واقعہ تاریخی نہ کیا کر تاریخ دا تعلق مورخ دے نال ہے اور حدیث دا تعلق مصطفیٰ دے نال ہے اگر واقعہ کربلا تاریخی ہوئے پھر مصطفیٰ دی زبان چو خبر نہ ملے کوئی مورخ تاریخ لکھ دے لکھاں کروڑاں تاریخاں میں تیرے گوستہ پاس پیش کر کے مطمئن نہیں ہوں گا حسین دی شہادت بیان کرنے واسطے مینوں کسے ملان دی اجازت دی لوڑ نہیں گی کسے علامہ دی اجازت دی لوڑ نہیں گی کسے مفتی دے فتوے دی لوڑ نہیں گی میرے سامنے نہ کسے مورخ دی تاریخ رکاوٹ بن سکتی ہے نہ کسے علامہ دا علم رکاوٹ بن سکتا ہے نہ کسے ملان دا فتوہ رکاوٹ بن سکتا ہے کل بھی بیان کرتا تھا شہادت حسین آج بھی بیان کرتا ہوں قیامت کی دیواروں تک جب تک میرے جسم میں سانس ہے میں بیان کرتا رہوں گا اس کی وجہ ہے مجھے تاریخ دان سے حسین کی شہادت کا قصہ نہیں ملا یہ تو زبان نبوت سے حسین کی شہادت کا درد ملا ہوا اب نعرہ بازی نہیں کرنی ہے موبائل چھوڑو اور گفتگو سنو صرف دیران سے سامنے بیٹھ کے کربلا کا تذکرہ ہے اور درد سے سننا ہے اور بڑے پیار سے میں بات سمجھانے آیا ہوں نعرے بازی نہیں کرنی گفتگو سنتے جانا ہے میں دلیل قرآن حدیث سے پیش کر دیتی ہے جدی شہادت دی خبر مصطفیٰ دے وے جدی شہادت دی خبر حسین دا نانا آپ دوے ابھی میرا حسین شہید نہیں ہویا میرے آقا دیاں اکھاں چوں آنسو نے زلفاں بکھریاں چہرہ غمگین ایمان نہ دس او دے ٹکڑے ہونا کیویں برداشت ہوئے گا او دا زمین تے گرنا کیویں برداشت ہوئے گا گھوڑیاں دیاں سما تلے حسین دی چھاتی دا لیٹنا کیویں برداشت ہوئے گا سر حسین نیزے چڑھ گیا شمر دنیا دا کتا ہوئے ابن دیات دنیا دا کتا ہے لعنت کھٹ لئی خاندان رسول نو شہید کر کے اور دوست عرض کردہ پہ آوے اے یزید دا بیجیا گورنر اے بیت اللہ ابن زیاد ہے جنہیں شمر
خیبر نو بھیجیا کہ علی دے بچیاں نو شہید کر دے خاندان رسول نو شہید کر دے حسین ابن علی دے قافلے نو نابی اللہ تیس نیس کر دے آؤ میں ذرا ایک ایک بات سمجھانا چاہ رہا ہوں میں دلیل پیش کر دیتی ہے کہ شہداء دے دوستا واقعہ کربلا داؤ مذاق نہ ڈایا کر درد رکھیا کر آل نبی داؤ سینے دے اندر درد رکھیا کر حسین ابن علی دا درد رکھیا کر میرے آقا کریم نماز نیتی ہوئی ہے علی دا لال آیا وے زہرہ دا بچڑا آیا وے امام حسن دا ویر آیا ہے مصطفیٰ دا دوترا آیا ہے اپنے نانے دی پشت دے سوار ہویا وے نبی سجدہ لمبا کر دیتا وے میں سوال کرانگو 2 فٹ دا فاصلہ کمر تے زمین دا وے 2 فٹ دا فاصلہ پشت تے زمین دا وے نبی سجدے دے اندر ہے اور حسین کملی والے محبوب نو ماننے والو حسین مصطفیٰ دی پشت تے سوار ہویا ہے اور نبی سجدے دے اندر ہے میرا چیلنج ہے ذرا دنیا والو جو ملاؤں جو عوام حسین کی شہادت کا درد نہیں رکھتے حسین کو اپنے دل میں جگہ نہیں دیتے وہ ذرا غور سے سنے مصطفیٰ نے سجدہ کیا ہوا ہے 2 فٹ کا فاصلہ کمر سے زمین تک ہے میرے آقا نے کوئی نص بیان کرو سجدہ کس لیے لمبا کیا ہے کوئی وحی اتری ہے کوئی آسمان سے حکم آیا ہے کہ مصطفیٰ کو کوئی عذر پیش ہوا ہو کوئی مسئلہ ہو کوئی آج تک علامہ یہ بیان نہیں کرتا کہ حسین نے سجدہ کیوں لمبا کیا ہے ہر کوئی یہی کہتا ہے کہ سجدہ لمبا کر دیا ہو ہر کوئی یہی کہتا ہے سجدہ لمبا کر دیا ہو میں یہاں تک پہنچا ہوں میں نے جو مطالعہ کیا ہے اور اس حدیث پہ جو میں نے سرچ کی ہے جو میں نے اس میں محبت والا ہو جناب جی عنصر پایا دیکھا ہے کہ نبی سجدہ لمبا کیوں کیا ہے مصطفیٰ نو گوارا نہیں کہ میں سر سجدے جو چکا ہوں میرا حسین زمین تے گر جائے کتے میرے بچڑے نو جناب جی دنیا دے لوگوں چوٹ نہ لگ جائے میرے نبی حسین نو پھول کیا کر دے سی تے پھول گرے اچھے نہیں لگ دے پھول مسئلے اچھے نہیں لگ دے انہاں ظالمان دا کی نام رکھا جنہاں مصطفیٰ دا پھول مسل دیتا ہے 2 فٹ دے فاصلے تے حسین پشت مصطفیٰ دے نانے اپنے نانا رسول دے پشت سوارے مر میرے آقا نے سجدہ لمبا کر کے تینوں مینوں پیغام دیتا وے کہ حسین دا گرنا نانا رسول تو برداشت نہیں ہوندا پر ادھر کربلا جدو آنا محمد دا لاش آئے قاسم عباس دا لاش آوے حضرت عباس دا لاش آوے حضرت نواسہ رسول دا لاش آئے تے پین آندیے بس کھیتی علی کے کٹ گئی بستی اجڑ گئی بس کھیتی علی کے کٹ گئے بستے اجڑ گئے پردیس میں حسین سے زینب بچھڑ گئی انا للہ و انا الیہ راجعون ذرا 10 محرم دا دینے عرض کردہ سید دا قافلہ مکہ مکرمہ جا رہا وے اور واقعہ کربلا 10 محرم نور نما ہویا وے میرے آقا نو کوفے دے اندر خط آئے نہیں 18,000 خط امام علی مقام نو ملے نہیں آقا کوفے آجو میرا حسین کوفے دے واسطے سفر کر کے جا رہے ہیں جدو سید دا شہزادہ سفر واسطے تیار ہو گیا ولید بن عتبہ بیعت واسطے مجبور کرے گا حضرت نواسہ رسول نے کہا وے میں اپنے نانے دے شہر اندر خون ریزی پسند نہیں کران گا میں اپنے نانے دے شہر چو ہجرت کر جاواں گا کوفے دے اندر جناب سنیے دھیان کے ساتھ 18,000 خاتائن امام نو 36,000 نبی اللہ سن لو دھیان نال پھر 70,000 کوفیاں نے امام مسلم دے پیچھے نماز ادا کی تھی حضرت نواسہ رسول نو ماننے والو شہداء کربلا دا ذکر خیر سننے والو آج دنیا دے لوگو سید دے درد اندر بیٹھا میں اور میں ایک ایک بات بتا رہا میں سید دے درد اندر بیٹھا میں اور خاندان رسول دا ذکر خیر کر رہا میں میرے امام الانبیاء دا پیارا نواسہ ہے اللہم صلی مرباؤ جتنے دوستا باب آئے نہیں شہداء کربلا دا ذکر سن دے جاؤ اور یہاں بیٹھتے جائیں جتنے بیٹھے ہیں میرے امام الانبیاء دے پیارے نواسے داد و احترام کرنے والو شہداء کربلا دا ذکر خیر سننے والو شہداء کربلا دا ذکر خیر سننے والو حضرت سرکار مدینہ سروق الوسیلہ احمد مجتبہ محمد مصطفیٰ کو ماننے والو نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے جڑے والے امام
علی مقام دے نانا جان نال محبت دا اظہار لے کے بیٹھنے والیو عرض کرنا چاہ رہا میں جملہ کہاں گا تسی سپیکر چلے نہ چلے صرف میری بات وال توجہ دینی ہے تاکہ میں تسلسل دے نال واقعہ کربلا بیان کراؤں شہادت حسین بیان کر جاواں گا سید دی نوکری کرنے واسطے آیا میں خاندان رسول دا درد لے کے آیا میں میرے آقا دا قافلہ تیار ہویا میں اج میں مدینے جاواں 8 دن رواں تے واپس آواں اکھاں چوں آنسو آ جاندے خاندان رسول دے مکان خالی پے نہیں اور گلی سنجی ہو گئی ہے پکڑ کے جالے روزے والے کر دے عرض سکینہ کملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ وہ مٹ گئے الہی صبح نو پرندے جاندے نہیں شام نو واپس آ جاندے نہیں اجے تک میرا ویر نہیں آیا اجے تک میرا ویر نہیں آیا اجے تک میرا ویر نہیں آیا الہی صبح نو پرندے جاندے نہیں شام نو واپس آ جاندے نہیں اجے تک میرا ویر لین نہیں آیا اجے تک میرا ویر لین نہیں آیا جدو سید دا قافلہ چلدا پیا عرض کردا پیا وے امام دا قافلہ خط ہو جلویا چند دیہاڑے گزرے نہیں ناکی قدماں دے نشان مٹے نہیں ہمشیر انتظار اندر ہے ادھر تقدیر آ رہی ہے ادھر ہمشیر بول رہی ہے ادھر تقدیر قریب آ رہی ہے ادھر بہن انتظار اندر ہے ادھر انتظار ختم ہو رہا ہے ادھر انتظار وعدہ پہ آوے ادھر جنت دا مہمان جنت دے قریب جا رہا ہے ادھر حسین دی بہن بھی پریشان ہے سیدہ دی دی بنا حسین دی دی بھی پریشان ہے الہی صبح نو پرندے جاندے نہیں شام نو واپس آ جاندے نہیں میرا ویر نہیں آیا اجے تک خاندان رسول نہیں آیا مدینے دے لوگ انتظار اندر نے سیدہ ام سلمہ انتظار اندر ہے ذرا سنیے جنہیں حسین دی شہادت دی خبر سنیے میں درس والا جملہ کہنے لگا میں آندھی ہے سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے تو ویر موڑ مہارا آ جا میرے سونے ویرا تینوں بیٹھے وازاں مارا مٹ گئے نقشے قدم ویر دے من ویلا آوے کھاون ویک گرانو جدرے لگے میری آنکھیاں لائے شاون وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں ہوئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون او شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا امام زین العابدین اپنے نانا رسول دی مسجد چ بیٹھے آن والا پچھدا ہے زین العابدین حسین دا آخری بچڑا وے جو کربلا چ بیمارے کربلا بچے نے اپنے نانے دی مسجد چنے ذرا سنیے درد مندو حسین ابن علی میدان کربلا چ شہید ہو گئے نہیں حضرت امام زین العابدین خیمیاں دے اندروں نکلے نہیں اپنے نانے دی مسجد جا رہے نہیں ایک آن والا آندہ ہے آندے علی عابد زین العابدین میں تانوں مسکراندہ نہیں ویکھے آؤ اکھاں چوانسو نکل دے نہیں کہندے قرآن نہیں پڑھے آؤ سپارہ بھی باروائیں رکوع بھی باروائیں ذکر بھی ویچ باراں داوے جاننا میں یعقوب نبی دا ایک پتر وچڑے آوے نبی 40 سال شک وچ رویا ہے شک وچ رویا ہے شک وچ رویا ہے 40 سال نبی رویا ہے انما اشکو بسی و حزنی للہ امام زین العابدین آدھنے میں نو پچھدا ہے امام روندہ کیا مینوں پچھدا ویں علی عابد کیا رونا ہے امام زین العابدین دی اکھاں ڈل پیاں کہندے نے قرآن پڑھے آئی یعقوب نبی دا ایک پتر وچھڑے آئی نبی 40 سال روئے آئی میری آنکھاں دے سامنے خاندان کٹ گیا ہے خاندان کٹ گیا سید کا باپ کا جدائی کا صدمہ برداشت کرنے والا زین العابدین امام زین العابدین
अखां चों आंसू बहारे नहीं। कोई मैनू पुछदा वे अली आबद क्यों रोना है, मैं खानदान कटदा ही नहीं वेख्या, मैं अपने अबू दा सर नेज़े चढ़दा वेख्या वे। मुसलमानों अबू मुक जावे मर्जी दियां ईदां मुक जांदियां ने, अबू मुक जाए मर्जी दी ईद मुक जांदी है, अबू मुक जाए मर्जी दे सूट मुक जांदे ने, अबू मुक जाए मर्जी दियां जुत्तियां मुक जांदियां ने, अबू मुक जाए मर्जी दे मोबाइल मुक जांदे ने, अबू मुक जाए मर्जी दियां खड्डियां मुक जांदियां ने, अबू मुक जाए मर्जी दे खाने मुक जांदे ने, अबू मुक जाए मर्जी दे घर मुक जांदे ने। आए मैं किवें दर्द बयान करो, अपने बाप दा सर चुमिया करो, अपने बाप दा हाथ चुमिया करो, गले लगाया करो। अबू मुक जाए मर्जी दा सोना मुक जाता है, टाइम ना दुकान ते जाना पैंदा है और टाइम ना उठ के काम करना पैंदा वे, नींद मर्जी दी मुक जांदी है। ओ शाला मरन ना बाप किसे दे ते ना होन यतीम न माने। इस मजमे में कोई यतीम बैठा हो उसको ज़रा पूछो ये मदनी साहब क्या कह रहे हैं। अगर अबू मुक जाए बाप मुक जाए मर्जी दी ईद मुक जाती है। कोई यतीम मेरे मजमे में बैठा है मुझे खड़ा होके बताए मैंने अपने चाचे की जेब से मर्जी की ईद निकाली है, मैंने अपने ताए की जेब से मर्जी की ईद निकाली है। मैं कमांगा शाला मरन बाप किसे दे ते ना होन यतीम न माने। दुनिया उजड़ जाती जब बाप मरता है। इमाम ज़ैनुल आबिदीन जिहड़े दोस्ता मैदाने करबला दे अंदर सैयद है, मैं जुमला कवांगा दर्द वाला है। आदे ने पुप्पी रोंदी क्यों है। इमाम ज़ैनुल आबिदीन अपनी पुप्पी ज़ैनब नूं पुछदे ने करबला च 10 मुहर्रम दी रात है, खानदान सैयद दा कट गया वे, खैमे उजड़ गए ने, कैदी बना लिया वे। कहंदे पुप्पी रोंदी क्यों वे मेरा पुत्र आबद, लोकां दियां धीआं उजड़न भरा आ जांदे ने, भैणां आ जांदियां ने, मापे आ जांदे ने। अज अली दी धी करबला च तनहा बैठी है, हुसैन दी बहन तनहा बैठी है, हुसैन दी बेटी तनहा बैठी है। हुदा आलम है सर हुसैन दा नेज़े चढ़ गया वे, खैमियां दे करीब लाशां पईयां, खैमे लुटे गए ने। बीबी पाक नूं कैदन बना लिया वे, कहदियां लोकां दियां जद उजड़न दियां टुर जांदियां ने पेके, मैं उजड़े किस पासे जावां सौरे रहना पेके। है तो टेलीफोन करिए वीर खैर भैन मैं गजूमत बोल रहा वे, मैं ग्रीन कैप तो बोल रहा वे, मैं पाक अरब तो बोल रहा वे वीर इसले खैर भैन मैं लाहौर तो बोल रहा है। जड़ा वीर तेरे नाल बोलदा नहीं अज अल्लाह नूं प्यारा हो गया है, पैदा करने वाले दी कसम उठाना है। टेलीफोन बंद होने तो पहला आंदियां वीरों मैनू माड़ी ना समझिया जे, वीर दा कफन मैं लैके आउणा वे, आखिरी जोड़ा मैं लैके आउणा वे, तू 5 गज ना देवे, भैणां 18 गज लैके आउंदियां ने। जिवें हुसैन दी भैन ज़ैनब करबला च क्या सी सर मेरे, अज मैं दसा ज़ैनब किन्नी दुखी औरत दा नां है। बाप करबला च बाप दा सर्द मुश्क पहुंचिया है, बाप सरबला च तराजो मेरे वाल हुसैन दी धी सकीना है, बाप करबला च हुसैन दी भैन ज़ैनब वीर दा तार करबला च सर्द मुश्क विच, बाप मौला अली नजब विच, नाना मदीने अंदर ते बीबी करबला दी तपदी रेत ते आओ। ना जी जुमला नाल लोकां दियां बड़े दर्द वाले जुमले ने, आदियां सर मेरे कोई दोष ना
نہ دیویں ویرا میں مجبور کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری ویرا کتے امی فاطمہ نو نہ کمی لوکاں دیاں بہناں ویر نپ کے جادیاں نے اج میری بہن قریب تو گزری سر میرے کوئی دوش نہ دیویں ویرا میں مجبوری کیویں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری کیویں کھڑاواں اج قبر میں تیری بہن بڑی مجبوری ویرا تو وچھڑن کیا ہوندی ہے موج برادی جا جانے بہن اکبر دی جا جانے بہن حسین دی ویرا تو وچھڑن کیا ہوندی ہے موج برادی اپنے بھائیوں کی عزت کیا کرو بھائیوں میں جو بھائی سردار ہو اس کی عزت کیا کرو اپنا بھائی مار کے دوسرے کے ڈیرے پہ جانا پڑے گا اپنا بھائی چھوڑ کے کسی کی بات سننی پڑے گی اپنوں کو سردار مانو اپنوں کو کلات تو بنی سکدا تے سجا کھبے نو توندا او ویراں باج ناصر مدنی کون کسے نو روندا اپنوں سے پیار ڈالو شہدائے کربلا تمہیں یہ پیغام دیتا ہے شہداء کی لاشیں تمہیں سکھاتے ہیں ہندیاں نے بڑے پیار نہ مٹ گئے نقشے قدم ویر دے من ویلا آوے کھامن ویک گرانو جندرے لگے میریاں آنکھیاں لائے شاون ہو ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر رکاون او شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مان یا بہنا او جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میں ہاتھ جوڑاں گا اپنیاں بیٹیاں لی دروازے کھلے رکھیا کرو نا جدو میرے امام دا قافلہ مکہ مکرمہ تو کربلا جان والا وے حضرت امام مسلم بن عقیل سفیر بن کے کوفے دے اندر گیا نہیں والہانہ استقبال ہویا وے 70,000 کوفی حضرت امام دے پیچھے لگے جمع ہوئے نہیں اور نمازاں پڑھ رہے نہیں اور دعوتوں تحفے تحائف دے رہے نہیں دعوتاں کھلا رہے نہیں چند دہاڑے دا ٹائم ابن زیاد عرض کردہ یزید دا بھیجیا گورنر آیا ہے کون کہتا یزید بے خبر تھا یہ گورنر کس نے بدلا ہے یہ گورنر کس کے کہنے پہ آیا ہے حضرت نعمان بن بشیر مذہول ہو گئے اور ابن زیاد شبر جناب اعلیٰ پلی یزید دے بھیجے ہویا ہے نہیں جدو ابن زیاد آیا ہے کوفے دے لوگاں نے کیا کہا خط لکھ دو حسین مدینے تو کربلا آ جائے جدو سید نے خط لکھے آوے آقا کوفے دے حالات سازگار نہیں تسی سواری لے کے نکلن دی کرو اور مکہ مکرمہ تو کربلا آ جاؤ کربلا تو کوفے آ جاؤ جدو سید دا قافلہ چلے آوے عرض کردہ پیامی 9 ذوالحج نو لوگ حج کر رہے نہیں اور میرا امام تیاریاں کر کے میدان کربلا ول جا رہے آوے حضرت امام مسلم جڑے والے دوستا خیمیاں جو نکلے نہیں ابن زیاد دا چہرہ وے کے آئی لوگا سمجھیا حسین آیا وے کہندہ جڑا حسین دا ساتھ دوے گا وہ دے بچے یتیم کرتے جان گے چاہی دا دی سب کچھ جاندہ تے جائے پر نبی دی آل دا ساتھ نہ چڑھ دے پر نیچان دی اشنائی کولو فیض کسے نہ پایا کہ کرتے انگور جڑایا ہر کچھا زہم آیا
وہ بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں سات کتے دا چنگا انا للہ و انا الیہ راجعون جدو امام عالی مقام دے پیارے صبیر نے خط لے کے آوے آقا کوفے آ جاؤں جدو حالات سازگار نہیں ادھر ایک تو بعد دوسرا کوفی ساتھ چڑھتا پہ آوے ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے انا للہ و انا الیہ راجعون میرے امام نے دونوں بچیاں نو نال لے آوے دروازہ دار العراقین تو قافلہ مدینے دی طرف جان والا ہے قاضی جی آ میرے دونوں شہزادے نے مدینہ پاک بھیج دیا جی پتہ نہیں کل میرے نہ کیا ہونا ہے حضرت امام مسلم دے دونوں شہزادے جڑے قافلے دے نال جا رہے نہیں رات دا بھی خائے قافلہ آنکھاں تو جلو گیا وے ایک درخت دی اور جرات گزاری بی بی کون بی بی کون بی بی کون وے بچے ہو وے صورتان دے شہزادے لگ دے جے وے بولو کون وے ننیاں صورتان والے جے بڑا گستا ننے نو کہندا نہ بولی کتے ابن زیاد دے سپائی نامن دونوں نے گال نہ لایا اور نلایا دلایا پیار کیتا وے آندی بی بی کی دس دیں کی پوچھے آئے آندے نہیں تسی کون جے بی بی سانو پوچھے آوے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے ادھر نوزل حاج جاؤ امام شہید ہو گئے نہیں ادھر قاضی شریح دے پاس بچے نہیں قاضی جی کہ اپنے ابو دا لاشا نہیں ویک سکتے نہ بچیو گرفتار کر لوے گا ابن زیاد بڑا ظالم ہے لہذا میں رسک نہیں لے سکتا جاؤ مدینہ پاک دونوں بچے حارث دے گھر بی بی گھر لے آئی نلایا دلایا پیار کیتا سلایا دونوں بچیاں دیاں کھاں چواں سونے ادھی رات دا ویلا ہے ہائے ابو جی ابو جی ابو جی تسی ننے ننے یتیم ایکے ہون گے ماموں نو کہندے نہیں میرے ابو نو واپس لے کے دے خالہ نو کہندے نہیں میری امی نو واپس لے آ کے دے وہ سارا خاندان یتیماں نو گل نہ لا لیندا ہے پتر تیرا باپ ہونا شہراں نو گیا ہے جتھے اسی جاندے ویکھے نہیں ہوندا اج تک کوئی ویکھیا نہیں جتھے اج جاندے ویکھے نہیں آتا کسی نے دیکھا نہیں دونوں بچے یتیم ہونے نہیں حارث دے گھر اندر نے جناب جی بلائے جڑے والے ابو دا آوازہ بلند ہویا ہے حارث کھڑا ہویا میرے گھر چ شور کا دائے بی بی پریشان ہوگی یہ تے لالچ مارے جان گے حارث بڑا لالچی انسان ہے بیٹا بیٹھ جو نا گفتگو سنیا کرو جدو سرکار مدینہ دا تذکرہ ہو رہا ہے اور میں دیکھ رہا میں کسی والو ایک نہیں رہا ہوں میں صرف درد دل دے نال سید دا درد بیان کردہ پیاوے شہداء دا درد بیان کرنا پہ آئی حضرت امام مسلم دے دونوں بچے حارث نے پکڑے تسی کون جے اسی مسلم دے شہزادے آؤ حارث تھپڑ مارے آؤ بی بی آڑے آگی وے نہ ماری وے قرآن نہیں پڑھے آؤ ارے سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورکوں کو زمین پر نہ گراؤ بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاؤ تمغمی نظر آتی ہے ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورکوں کو زمین پر نہ گراؤ بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاؤ تمغمی نظر آتی ہے نہ دی یتیموں
بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے، ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے۔ حارث نے گرفتار کر لے آئی، چلو انعام و کرام ملے گا، تلوار پکڑ دائی، میں آل رسول دے بچیاں دا سر لے کے جاواں گا، ابن زیاد دے دربار چو انعام لبے گا۔ دولت بھی فتنہ میں، مال بھی فتنہ میں، دولت فتنہ ہے، مال فتنہ ہے۔ ویکھ مال نے